بسم اللہ الرحمن الرحیم، تمام مومنین السلام علیکم یا علی علیہ السلام مدد۔ اپنے وعدے کے مطابق ہم آپ کی خدمت میں ایک نیا نوحہ کلام سرکار امام موسیٰ کاظم علیہ السلام کی شہادت کے سلسلے میں آپ کی خدمت میں پیش کر رہے ہیں۔ اس کو لکھا ہے پاکستان کے استاد شاہ جناب حسین اقبال صاحب اور سقلین اقبال صاحب۔ آپ تمام مومنین سے ہم گزارش کرتے ہیں کہ آپ ہمارے لیے بھی اپنے لیے بھی آپ دعا کریں کہ پروردگار آل محمد علیہ السلام کے صدقے میں ہم سب کی توفیقات میں اضافہ فرمائے، الہی آمین، اور ہماری اور آپ کی تمام پریشانیاں، مشکلیں، مصیبتیں جلد از جلد آل محمد علیہ السلام کے صدقے میں دور ہوں۔ صلوات بر محمد و آل محمد، اللہم صلی اللہ محمد و آل محمد۔ قاسم عمر مکایا بغداد دلوکاں نے، قاسم عمر مکایا بغداد دلوکاں نے، بغداد نو شام بنایا، بغداد نو شام بنایا، بغداد دے لوکاں نے، قاسم نو مار مکایا بغداد دے لوکاں نے، بغداد نو شام بنایا، بغداد نو شام بنایا، بغداد دے لوکاں نے، قاسم مار مکایا بغداد دے لوکاں نے، شامی جیویں ہس دے رے سجاد دی غربت تے، شامی جیویں ہس دے رے سجاد دی غربت تے، اونج مجمع پل تے لایا، اونج مجمع پل تے لایا، بغداد دے لوکاں نے، قاسم مار مکایا بغداد دے لوکاں نے، قاسم مار مکایا بغداد دے لوکاں نے، لوگ لکھا وسدے سن پر پاک جنازے نو، لوگ لکھا وسدے سن پر پاک جنازے نو، مزدوراں تو چکوایا، مزدوراں تو چکوایا، بغداد دے لوکاں نے، قاسم نو مار مکایا بغداد دے لوکاں نے۔ اللہم صلی اللہ محمد و